دے ڈھیر سارے موجزات ہیں، لکھاں دی تعداد دے حضور دے موجزات ہیں. تو سا انہاں موجزات دا مطالعہ کرو، زندگی مک ویندی ہے. حضور دے موجزے گن گن دے بندہ نہیں ختم تھی سکدے موجزے. اللہ پاک دے جتنے نعمتاں ہیں اللہ نے اپنے محبوب کو انہاں نعمتاں کنو زیادہ موجزے عطا کیتے. حضور دا لعاب دہن موجزہ، حضور دا دیکھن موجزہ، حضور دا سمن موجزہ، سر تو لا دے پیراں تک مجسمہ موجزہ ہے. لیکن کوئی موجزہ تساں دیکھ نہیں سکدے. علماء کو سن سو، کتاباں پڑھ سو، حدیثاں سن سکدے وے. ایک موجزہ ایسا ہے جڑا اج دیدار بھی کر سکدے وے، دیکھ بھی سکدے وے. او حضور دا موجزہ قرآن ہے. باقی کئی موجزے دا تک دیدار نہیں تھی سکتا، کئی موجزے دی زیارت نہیں تھی سکتی. ایک موجزہ ہے قرآن جی کو تساں دیکھ بھی سکدے وے، دیدار بھی کر سکدے وے. اللہ پاک نے اے موجزہ او اپنے محبوب کو عطا فرمائے. قیامت تک دے ایمانداراں کو اللہ پاک نے دے کنو مستفیض فرمائے. اتنا بڑا موجزہ قرآن اللہ دا، اور ساری کیا ذمہ داری بڑھ دیئے. آج آپ ہی گفتگو دے اندر میرا ٹائم میں کو مرشد رساؤ سی ٹھیک ہے. ساری ذمہ داری کیا بڑھ دیئے کیونکہ پردے دے اندر میرے ماما، میرے بھینی، میرے بیٹیاں خطاب بیٹھے سن دیں. آخر انہاں دا بھی کوئی بہن دا مقصد ہے نا. تساں بھی کاروبار کو چھوڑ دے آئے وے، ساڈا بھی بہن دا مقصد ہے. وہ مقصد کیا ہے آج دی گفتگو دے اندر دیکھنے قرآن کتھاں کھڑے اور ساری ذمہ داری کتھاں ہے. اساں کتنی ذمہ داری قرآن پاک دی اپنا چکے ہیں اور رہاں دیئے پوری کی دی کھڑے ہیں. تا اللہ دا شکر ادا کرے سوں، رہ گئی ہے تا اساں تحیہ کرے سوں کہ مرن کنو پہلے ساری وہ ذمہ داری مکمل تھی. سمجھ آندی بھی میری گل. اس گفتگو کو پہلے ایک اصول یاد کر گنا ہے کہ آج کیونکہ ہر بندہ تعلیم یافتہ ہے اور بندے دی سٹڈی اور مطالعہ بندے کو مجبور کرے دے. میں سمجھدا کہ شیطانی حملہ ہے کہ جڑا دے کہ بھئی تو اتنا بڑا پڑھا لکھا، اتنا تیرا سٹیٹس ہے تے این کر، تیری مرضی آوے جو کر. میری مرضی میں ونیا جلسے دے، میری مرضی میں مولوی دا خطاب سنا، میری مرضی میں نہ ونیا. اے میری مرضی والا جملہ ایماندار دا نہیں تھی سکتا. پہلے این جملے کنو توبہ کرو اللہ دی بارگاہ دے اندر. ایمان والے دی، کلمہ پڑھن والے دی کوئی اپنی مرضی نہیں. جی ویلے انہیں شہادت دیتی ہے نا، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. ان ویلے ان دی اپنی مرضی ختم تھی گئی ہے. ان دے اوتے مرضی ہے رب دی مرضی ہے، ان دے اوتے مرضی ہے ان دے رسول دی مرضی. اپنی مرضی نہیں تھی سکتی. ایمان ہے کہ اساں اپنی مرضی نال عبادت ہی نہیں کر سکتے. مرضی بھی خدا دی چل سی جی میں اللہ دے رسول فرمے سی اویں عبادت. دا رمضان مبارک 8 ہجری کو حضور نے مدینہ چھوڑے فتح مکہ دی خاطر. 8 ہجری دا رمضان مبارک بدھ دے آقا علیہ الصلوۃ والسلام نے مدینہ طیبہ کو چھوڑ کے 10,000 دا لشکر جرار حضور دے نال. اور اے ایسی جنگ ہے جن دی اللہ پاک دی بارگاہ دے اندر حضور نے دعا منگی ہے. اما سین فرمیندے میں صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندے کہ میں حضور دی دعا میرے سامنے بہ دے دعا منگی نے کہ باری تعالیٰ تیرا وعدہ ہی نہ فتح مکہ دا، وہ وعدہ پورا کر. تیرا محبوب مکہ مدینہ چھوڑ کے مکہ دی طرف روانہ پیاتی دے. لیکن جتنے میرے ایکٹیویٹیز، جتنی جنگ دے تمام میرے مراحل اور حرکات و سکنات ہیں، سارے تیاریاں ہیں، ان دی ایک فیصد بھی خبر کافرہ کو نہ پہنچے، کافرہ کو خبر تک نہ لگے میں تیرا رسول انہاں دے اوتے حملہ آور تھی ونا چاہندا، انہاں کو پتہ ہی نہ لگے میں حملہ آور تھی ونیا. حضور نے دعا منگی ہے. اور سیکورٹی دا انچارج ذرا دیکھو، سیکورٹی دا انچارج تواڈے سیکورٹی ادارے دا انچارج آسم منیر ہے، ٹھیک ہے نا سی. حضور نے اپنی چیف آف آرمی سٹاف کی کو بڑھائے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. حضور نے ایجنسیاں دے انچارج حضرت سیدنا عمر فاروق کو دے دیتے. فرمایا کہ عمر کوئی خبر لیک نہ تھی وے اور کوئی چیڑی دا بچہ پر نہ مارے، نہ اڑے خبر ونجے نہ آوے، کہیں کو کوئی جرت نہ تھی وے خبر پہنچا مڑ. عزیزان محترم آقا علیہ الصلوۃ والسلام روزے دے نال صحابہ حضور درمیان اجگن رستے دے تے صحابہ دی حالت خراب تھی گئی ہے. روزے دے نالان شدت گرمی دی وجہ کنو، سفر دی وجہ کنو، غربت ہے، مفلسی ہے، ناداری ہے، تھوڑا جیاں کھا کے پانی دے روزہ بھی رکھ گندے ہیں.
हुजूर ने हुक्म दे दिते सहाबा दी हालत को देख के, फरमाया मिशन सारा बहु अजीम है, सहाबा रोजा तोड़ दो। हुजूर ने रोजा तोड़न दा हुक्म दिते, खुद मुस्तफा करीम ने भी रोजा तोड़ दा। रमजान मुबारक है, बुध दा नहीं है, हुजूर चंद मील अग्गा निकले न, हुजूर ने रोजा तोड़वाण दा हुक्म दे दिता। हुजूर ने भी रोजा खोल लीते, सहाबा ने भी रोजा तोड़ लीते। चंद सहाबी नौजवान जज्बात उन्होंने आख्या कि असा रोजा पूरा कर गिनसू, साको कोई मसला कहनी, ताकत भी है, हिम्मत भी है, जज्बा भी है, खुलूस भी है। ते साहबा ने कहा चलो ठीक है, लेकिन जिस वक्त हुजूर को पता लगा ना, हुजूर ने अर्ज किया हुजूर फलां फलां तुहाडे नौजवान साहबी हैं, उन्हें रोजा नहीं तरोड़िया, वो पूरा करना चाहते हैं। हुजूर ने फरमाया जेड़े रोजा नहीं तरोड़िया ना, ये अल्लाह दे भी ना फरमान हैं, रसूल दे भी ना फरमान है। जेड़ी गल समझावना चाहना, शरीयत उलमा कराम बैठे नहीं ना को पूछो, शरीयत दो चीज़ां, एक रुखसत है भी अजीमत है। तुसा सफर वेंदे पे वे तो को शरीयत रुखसत देंदी है कि रोजा ना रखो दी कज़ा कर गई। अगर तुसा सफर गए वे रोजा रख दे गए वे, इको अजीमत आ दिन। फरमाया तुसा अज़म कर गई दे, इरादा कर गई दे, पुख्ता इरादा सफरी करने ते रोजा भी रखने, शरीयत आ दिए ते को अल्लाह करीम डबल सवाब अता फरमे। एक रोजा रखन दा भी अजीमत और इरादे और उनके पक्के होवन दा। जी वेले बंदा रुखसत जो अजीमत आले पासे चला वने, सवाब दे इजाफा थी वे। समझ आती भी मेरी गल या नहीं आती? जी वेले कलमा कुफर अगर कोई गन पॉइंट दे तलवार तुहाडी गर्दन ते रख दिते सी, गन तुहाडी सिर दे उत्ते रख दिते सी, कलमा कुफर निवी बुलेंदा तो मैं ते को कत्ल कर दे सा, तलवार चला दे सा, गर्दन ला दे सा। शरीयत आदी है कि दिल मुतमैन होवे ते कोई इजाजत है जुबान को कलमा कुफर बोल सकदे। कलमा कुफर बोलन दी इजाजत है, रुखसत। अगर वो नहीं बोलिया, रुखसत को नहीं घेनाया, रुखसत को इस्तेमाल नहीं सी कीता, अजीमत अगले पासे चला गया, यानी ऊ आके कत्ल कर दो, मैं नहीं बोल सकता। उको अगर उन्होंने शहीद कर दीते, अल्लाह फरमाइंदे इको डबल सवाब अता फरमाए, क्योंकि केड़े पासे चला गए? अजीमत वाले पासे चला गए। समझ आती भी है मसला? अजीमत वाले पासे चला गए कि इको डबल सवाब दो। लेकिन इतना कर मामला मुख्तलिफ है। और सहाबा रुखसत वाले पासे नहीं गए, अजीमत वाले पासे गए, जिथा सवाब ज्यादा, जिथा अजर ज्यादा हा। मेरे मुस्तफा ने क्या फरमाया? फरमाया अल्लाह दे भी ना फरमान, रसूल दे भी ना फरमान। क्यों? फरमाया कि आम जगह दे रुखसत है, इतना कर हुक्म देने वाला मुहम्मद मुस्तफा है। फरमाया जी मिले तुहारी इबादत, तुहारी रियाजत, तुहारे बंदगियां अल्लाह रसूल दी ना फरमानी है थी सन, भावे बंदगी भी है, अल्लाह बंदगी तुहारे मुंह दे मार। मुसलमान को अल्लाह दे रसूल दे फरमान दा पाबंद थी वजना चाहिए। इस ज़हन च रखा है, बंदे दी कोई अपनी मर्जी नहीं। त्राए सहाबीन बैठे थे यार, कुरान फरमे दे वमा खलक़तुल जिन्न वल इंसा इल्ला लियअबुदून, के अल्लाह फरमे दे तो कोई इबादत वास्ते में पैदा की। और याद रखा है मेरी गल, इंसान और जिन दो मखलूक ऐसे हैं, इंदे को इलावा अल्लाह ने कहीं मखलूक को कोई इख्तियार नहीं दिता। कहीं मखलूक को कोई इख्तियार, उन्हें को अल्लाह ने जो कुछ रास्ता दिखा रही थे ना, वो रास्ते दे चल दिया पे ना फरमानी नहीं कर सकते। क्यों नहीं कर सकते? उन्हें को इख्तियार कहनी। परिंदन, दरिंदन, चरिंदन, हशरात उलारदन, उन्हें को जो अल्लाह ने हुक्म दे दिते होंदे मुताबिक उन्हें करने। बकरी को आके तैं घा खावने, उको गोश्त बढ़ा दे रखो, कहना खासी। क्यों कहना खासी? उनके को इख्तियार कहनी। और ना फरमानी नहीं कर सकती, सुखा घा खा गिन सी, लेकिन तेरा गोश्त अल्लाह ने शेर को फरमाया तैं गोश्त खावने, उको वंडा लो दे रख दो, उको खल लो दे रख दो, अट्टा लो दे रख दो, बेहतरीन घास बढ़ा दे रख दो, सैलेज बढ़ा दे रख दो, नमकीन रख दो, कहना खासी। क्यों? उदे को कोई इख्तियार कहनी। उको रब ने फरमाया तैं गोश्त खावने, उन्हें गोश्त खावने, उनको अल्लाह ने इख्तियार कह दिता। मैं इंदे को अगली मखलूक वाली गल पढ़ना, अल्लाह दे कितने फरिश्ते मुकर्रब मखलूक है अल्लाह दी, कितनी अल्लाह ने इस सादत उस मखलूक को अता फरमाई है कि उन्हां दी गिज़ा दे अंदर अपनी इबादत रख छोड़ी। फरिश्तों की जड़ी गिज़ा है अल्लाह दी इबादत है, यानी इतनी बड़ी अल्लाह दी मुकर्रब मखलूक, लेकिन अल्लाह ने इतना बड़े दर्जे दे के इख्तियार उन्हां को भी कहनी अता फरमाया। इख्तियार कयाम विच खड़न, और कयाम विच खड़े, उनको जुर्रत कहनी फरिश्ते को रकू कर सके। उलमा कराम मौजूद है,
انہاں کو جرت کہنی کہ وہ سجدہ کر سکیں، وہ قیامت تک قیام وچ رہ سکیں، قیامت تک رکوع ہے ایسا جی کو اللہ نے جتھا کھڑا ہے او اتھائی روک دے کھڑے تھیا، کیونکہ اللہ نے انہاں کو کوئی اختیار نہیں دیتا، نہ وہ خلاف ورزی کر سکتے نہ نافرمانی کر سکتے۔ اختیار کی کو عطا کی دے اللہ نے انسان اور جن کو اختیار عطا۔ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ بندے تے کو میں دعائیں رستیاں دی ہدایت دے چھوڑیے۔ فَمَنْ شَاءَ فَلْيُؤْمِنْ فَمَنْ شَاءَ فَلْيَكْفُرْ، تیری مرضی ایمان گننا، تیری مرضی کفر والے پاسے چلا۔ قیامت والے نہیں پوچھتا علم نجعل لہ عینین، دیکھو اکھاں دیتیاں ہم دسا کتنا اختیار استعمال کی تھی۔ وَلِسَانًا وَشَفَتَيْن فرمایا زبان دیتیاں ہم ہوٹاں دے تلے، فرمایا دسا کہ وہ کتنا استعمال کر کے آئیں، جوانی کتنا استعمال، تے کو اختیار عطا فرمایا ہاں ہی اختیار دا اللہ نے قیامت والے حساب گننے سارے۔ ہن سنو سمجھ آ گئی ہے میری گل کہ اساں اللہ رسول دے فرمان دے مومن دی کوئی اپنی مرضی نہیں، مومن دی کوئی اپنی منشا۔ ترائے صحابین بیٹھے حضور اپنے گالی بیٹھے کریں دیں کہ اللہ پاک نے سا کو جب عبادت واسطے بڑھائے اے کیا کہ 5 ٹائم نماز پڑھو ول چپ کر دے ودے رہو تے کھیڈو تے گپا مارو، نہیں آپاں اللہ دے فرمان دا پورا حق ادا کرنے عبادت کرنی۔ انہوں نے ارادہ کیا کیتا بھی عبادت آپا کروں حضور دی سیرت دے مطابق کروں، جی میں حضور کریں دیں آپاں دین کو دیکھتے ہیں کہ حضور دے معاملات کیا ہیں، معمولات کیا ہیں، ان دے مطابق دا سا کر سکتے ہیں۔ راتاں دا آپا کو پتہ کہنی آپا جلتے ہیں آقا علیہ السلام دی ازواج مطہرات کو، میرے وال دیکھو سی امہات المومنین کو، مومنہ دے ماما اپنے ماما کو جلتے ہیں، انہاں کو پوچھتے ہیں کہ امی جان دساؤ کہ حضور دے راتاں کی میں گزر دیں۔ آقا علیہ السلام دے راتاں میرے وال متوجہ تھی، وہ میں کوئی عام تقریر نہیں بیٹھا کریں دا، میں کوئی تو کو فکر دیمنا چاہنا، ادھے اڑے نہیں دیکھنا تو سا۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صحابہ کرام ان 3 صحابین عبادت دی نیت ہے، اخلاص ہے کہ عبادت نال گزارنی چاہیے دی زندگی، اللہ دی بندگی رات نہیں کروں۔ وائن دے گھر حضور دے ازواج کنو پوچھنے امی جان حضور رات کی میں گزرے دن، فرمایا حضور رات دے 3 حصے کرے دن، پہلا حصہ حضور آرام کرے دن، دوجا حصہ ساکورے دن، تریجا حصہ اللہ دی عبادت دی گزرے دن۔ صحابی آگن رات دا بھی پتہ لگ گئے، دین دا بھی پتہ لگ گئے، حضور دے معمولات کیا ہیں دین دا وہ بھی پتہ لگ گئے، رات دا معمولات کیا ہیں وہ بھی پتہ لگ گئے۔ ول صحابی آپا سج بات دن بھی آپا رات دے 3 حصے کروں تا آپا حضور دی نقل کیویں کر سکتے ہیں، وہ تو اللہ دے محبوب ہیں، ساری رات بھی ستے پہ رامن تا ساری عبادت و افضل ہے انہوں نے۔ آپا عبادت دا حق ادا کرنے، آپا ساری رات نمازاں پڑھنے۔ ایک صحابی یاد ہے کہ میں قسم کھانا کہ پوری زندگی میں شادی کہنا کرے سا، میں شادی کہنا کرے سا، میں پوری زندگی جہاد عبادات نماز بندگی گزرے سا، نہ بال ہو سن نہ بچے ہو سن، نہ ٹائم گزرے سا، نہ انہاں دی روزی واسطے کوئی ٹائم کرنا پوسی، میں اللہ دی بندگی۔ ایک نے قسم کھا دیئے کہ میں پوری زندگی شادی کہنا کرے سا، بے نے قسم کھا دیئے کہ میں پوری زندگی رات دا کہنا سن ساری راتاں عبادت گزرے سا، بے نے قسم کھا دیئے کہ پوری زندگی سوائے عید دے دیاں دے میں روزہ رکھے سا، بس ساری زندگی دا سائم الدہر بڑھوے ساں، پوری زندگی دے روزے رکھے ساں۔ اے 3 قسمہ چاہ کے عبادت دی خاطر ہے۔ میں کو دساؤ کہ انہاں دی نیت درست ہے یا غلط ہے؟ حضور آگئن، حضور نے پوچھا کیا بیٹھے کریں دے؟ عرض کہ یا رسول اللہ ایمیں عبادت دے دل کریں دا ہی کرن دا سا ایمیں قسمہ کھا دی بیٹھے ہیں۔ حضور نے فرمایا کہ تساں کیا چاہتے ہوئے کہ اساں اللہ دی عبادت زیادہ کروں؟ فرمایا کائنات سب تو وڈا عبادت گزار اللہ دا میں محمد مصطفیٰ، میں رات دا جاگدہ بھی ہاں، رات دا سمدہ بھی ہاں، اور رات دا اپنے بچوں کو بھی ٹائم دیں۔ فرمایا تساں کیا سمجھ دے کہ سب تو زیادہ اللہ دی بارگاہ دے اندر سائم الدہر روزے رکھن والے تساں ہیں؟ فرمایا نہیں، اوندا محبوب ہے۔ فرمایا میں کہیں روزہ بھی رکھے نا، کہیں اڑے افطار ہی کرے نا۔ فرمایا تساں کیا سمجھ دے کہ میں اللہ دی بارگاہ دے اندر سب تو عبادت گزار اسے ہیں؟ فرمایا دیکھو میں شادیاں بھی کیتے ہیں، اپنے بچوں کو بھی ٹائم دینا، اور اللہ دی عبادت کو بھی ٹائم دینا، دین کو بھی ٹائم دینا۔ فرمایا جڑی میری سیرت تو ہٹ کے جڑا اللہ دی بندگی کرے سی، اللہ دی عبادت کرے سی، اللہ ان دی عبادت ان دے منہ دے مار چھوڑے۔ ایمان کیا ہے؟ تساں بندگی نہیں کر سکتے اللہ دی حضور دی سیرت کو ہٹ کے۔ آقا علیہ السلام فرمیندے ہیں کہ تساں اپنی اولاد دی تربیت لازم ہے تو کو کرنا۔ اگر تورے کول وقت ہے تو ٹھیک ہے کرو، اگر وقت کہیں نہیں تساں نفل نماز چھوڑ دو،
نفل نماز جتنا جرا ٹائم لگ دے نا وہ اپنی اولاد دی تربیت تے خرچ کرو. یعنی نفل نماز کنو علماء فرمیندن زیادہ اہمیت اولاد دی تربیت. لیکن ہون این دور دے اندر اگر اسا اپنا جائزہ گنو کہ اسا کتھا کھڑے ہیں تے او قرآن اور ساری ذمہ داری کیا ہی اسا کیڑے پاسے چل پے ہیں. سورہ فاتر دی آیت نمبر 32 اللہ پاک فرمائے دے سنو ترجمہ. بسم اللہ الرحمن الرحیم ثم اورثنا الکتاب الذی نصطفینا. پھر ہم نے وارث بنا دیا چن کر اپنے بندوں میں سے قرآن پاک کا وراثت عطا فرما کے اپنے محبوب کی امت کو وارث بنا دیا. قرآن دا کی کو بڑھائے حضور دی ساری امت من عبادنا. مفسرین متفقین کہ اللہ نے ساری کائنات ہی چوں ساری انسانیت کو قرآن دا وارث نہیں بڑھایا. فرمایا حضور دی ساری امت کو قرآن دا وارث بڑھایا. حضور دی ساری امت کو کیندا وارث بڑھائے؟ بولو ذرا. قرآن دا وارث بڑھائے سی. اور اساں وارث ہیں. وراثت کیا ملی ہے؟ بولو قرآن. وراثت کیا ملے؟ میں اپنی ذمہ داری کم از کم یار نہ ہی دے حقوق ادا کرے سوں کم از کم آج پہلی سٹیپ دے اندر سکو شعور تا مل بنجے کہ اللہ پاک نے سکو کتنی بڑی دولت دا وارث بڑھائے. اللہ نے سکو وارث بڑھائے. اور وراثت ہمیشہ تو کو پتہ ہے کہ جائیداد یا مال یا خزانہ ہوئے تا وراثت جنہ دی پیسہ کہنی جنہ دی کل جائیداد کہنی انہ دی کوئی وراثت کہنی. آدن میاں ایک پیوما کنو کوئی وراثت نہیں ملی کیونکہ جائیداد کہنا ہے. میاں خوش نصیب ہے کہ والدین کو اتنی وراثت ملی ہے اتنی زمین ملی ہے اتنا سونا چاندی ملی ہے. معلوم تھی گیا وراثت جڑی ہوندی ہے نا وہ جائیداد دی ہوندی ہے. وراثت جڑی ہوندی ہے وہ خزانے تے مال تے دولت دی ہوندی ہے. ہن گزارش ہے کہ باری تعالیٰ کہ تین جو ساکو وارث بڑھائے کہیں جائیداد دا بڑھایا ہو سی نا. بولو تو صحیح. کہیں دولت دا بڑھایا ہو سی نا کہیں خزانے دا بڑھایا ہو سی. وراثت جمع سا خزانہ تے دولت تو قرآن کیڑی خزانہ اور کیڑی دولت رکھی ہے. فرمایا آؤ تو کو قرآن دی خزانے دی گل سن دے وے. فرمایا لا رتب ولا یابس الا فی کتاب مبین لا اصغر من ذالک ولا اکبر الا فی کتاب مبین. فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. میرے نعمتوں دا کوئی شمار کہنی. فرمایا ہر نعمت فرمایا تبیان لکل شیء سا قرآن چ رکھ چھوڑی. قرآن چ اللہ پاک نے جڑا خزانہ رکھے نا فرمایا تقوی دا خزانہ قرآن تو کو مل سی. ہدایت دا خزانہ تو کو قرآن چ مل سی. اللہ دی رضا اللہ دی سخا اللہ دی عطا. فرمایا ایون اے ہے کہ محبت خدا بھی تو کو قرآن چ مل سی محبت مصطفیٰ بھی تو کو قرآن چ مل سی. فرمایا ساری کائنات دے خزانے اسا قرآن چ رکھے سے اور قرآن سمی دولت دا اسا حضور دی امت کو وارث بڑھا چھو. اسا کیندے وارث بیٹھے ہیں بڑے بیٹھے ہیں؟ بولو تو صحیح. قرآن دے وارث ہیں. اور قرآن دی جنہیں وراثت مل گئی ہے ساکوں بابا جنہیں وراثت مل ونجے نا اندے وال وارثاں دے ترے طبقے ہیں جڑے اللہ نے قرآن خود بیان کی. ورثاء دے کتنے طبقے ہیں؟ قرآن دے وارثاں دے کتنے طبقے ہیں؟ ترے. ہن سنو قرآن پاک کیا فرمائے دے. فرمایا فَمِنْهُمْ ظَالِمٌ لِنَفْسِهِ. فرمایا پہلا ورثہ اساں تا اپنے کرم نال اپنے فضل اپنے احسان نال تائی کو وارث بڑھایا حضور دی امت. ہر امتی کو قرآن سمی دولت دا خزانہ عطا فرمائے وارث بڑھا چھوڑے. لیکن اندے وچوں ایک طبقہ تے گروہ ایسا ہے فَمِنْهُمْ ظَالِمٌ لِنَفْسِهِ جنہیں اپنے نفساں تے ظلم کر کے ظالم بڑھ گئے. اپنے نفساں تے ظلم کر بیٹھے. فرمایا او ظالم دے طبقہ دے اندر چلا گئے. میں نہیں آدھا بیٹھا ہے قرآن خود بیٹھا بیان فرمایا. فَمِنْهُمْ ظَالِمٌ لِنَفْسِهِ. فرمایا دوجا طبقہ وَمِنْهُمْ مُقْتَصِد جی کو شعور تھا کہ قرآن خزانہ بہت بڑا ہے بہت بڑی جائیداد اللہ نے میں کو وارث بڑھائے. وہ کو شعور ہا خزانے دا بھی شعور ہا دولت دا بھی شعور ہا اے بھی شعور ہا کہ قرآن دا اللہ نے میں کو وارث بڑھائے. لیکن انہیں کوشش تا کی تھی یہ ادا نہیں کر سکیا. کوشش کی دی ہے اندے حق ادا کرن دی اس وراثت دی اس جائیداد دی حفاظت کرن دی. لیکن انہیں درمیان تک روک گئے. کوئی تھوڑی بہتی تکلیف آئی ہے گلی بدل دیتے سی. چھوڑو میاں میرے واسطہ روک کہنی. فرمایا وَمِنْهُمْ مُقْتَصِد. اللہ فرمائے دے میں ان کو ظالم تا نہیں یادا لیکن ان کو کامیاب بھی نہیں یادا. درمیان دے اندر او وارث روک گئے. دوجے طبقے شامل. پہلا طبقہ کون؟ بولو. آپ دیکھنے تساں بھی دیکھنے میں بھی دیکھنے کہ ایسا ہی نہ ترے طبقے دے وچوں کیڑے طبقے چ کھڑے ہیں.
जैसा गिनने अपना कि ना त्रै तबकियां को इलावा असा कहना हो सो, या पहले तबके जो सो, या दरमियान ले जो सो, या आखिरी तबके जो सो। पहला तबका कौन? फमिनहुम ज़ालिमुल नफ्सी, जड़ा ज़ालिमां दा तबका है। वमिनहुम मुक्तसिद, फरमा को शऊर ता आ गया हा कि कुरान बहुत बड़ा खजाना में को अल्लाह ने अता फरमाए। उको हिफाजत करने दी खातिर उन्हें थोड़ी कोशिश भी की थी, लेकिन कहीं पासू कोई थोड़ी तकलीफ थी हो सी, उन्हें अपने उथई के रख दे कुरान दी जायदाद को ज़ाय कर बैठे। फरमाया को मैं जालिम ता नहीं आदा, लेकिन वो अग्गा ही नहीं आ सकिया, वो दरमियान रुक दे खड़ गए। त्रीजा तबका मौला कौन? फरमा वमिनहुम साबिकुम बिल खैरात, फरमा को शऊर भी हा, उनको पता भी हा कि इतनी बड़ी दौलत अल्लाह ने मेरे को वारिस बढ़ाए। फरमा उन्हें उस दौलत को सीने नाल लाए, उनकी हिफाजत वास्ते उनके दरमियान रुकावट रस्ते सटिया गए। उन कहीं रुकावट को सामने उनको थोड़ा कहीं रुकावट का खौफ ही नहीं आया, हत्ता कि उन्हें अपनी जायदाद, उस वरासत और जायदाद और खजाने की अहमियत के सामने रख के उन्हें कुरान की दौलत को सीने नाल लाए, इनकी हिफाजत की खातिर बाहर निकले। उस वारिस को मक्का छुड़वा दिता गए। वारिस ने मक्का तो छोड़े, लेकिन कुरान की दौलत को ज़ाय नहीं सी थी वंडी। उस वारिस को करबला दे रेगजार दे अंदर गुजरना पै गए। उन्हें अपने पैरों दे छाले बर्दाश्त कीते, बच्चों दे प्यासा बर्दाश्त कीते, लेकिन कुरान की दौलत को ज़ाय नहीं सी थी वंडी। उन्हें बच्चों दे पानी बंद कर दिता गए। 3 डी प्यासा बच्चा रखा गया ताकि इस दौलत तू पीछा हट वंजे, छोड़ देवे, ज़ाय कर देवे। बाबा वो दाढ़ी दा दुश्मन कहना है यजीद, वो खुद दाढ़ी वाला है। अजकल दे हुक्मरान तो यजीद दे मेजार दे भी पूरा नहीं उतर। कहीं को कुल शरीफ नहीं आंदा, कहीं को सूरह कौसर नहीं आंदी, कहीं को लियगफिरुज़ ज़ुनूबन जमीयन। अल्लाहु अकबर। ये तुम्हारे हुक्मरान की गल पिया करें दा। बाबा हाफिज कुरान भी है, आलिम दीन भी है, दमिश्क दी जामा मस्जिद दा खतीब भी है। आज दे हुक्मरान तो यजीद दे मेयार दे भी पूरा नहीं उतरते। ओ दाढ़ी दा दुश्मन कहना, ओ दाढ़ी वाला, और नमाज़ां दा दुश्मन कहना, खुद नमाज पढ़दा। ओ काबे दे तवाफ दा दुश्मन कहना, तवाफ भी थींदा पिया। ओ मस्जिद दा दुश्मन कहना, मस्जिदां भी आबाद हन। ओ दुश्मन कुरान दा बे खजाना कहीं तरीके नाल इमाम जड़ा हिफाजत पिया करे दे कुरान दा वारिस, इंदे कनु खजाना में छे गिना लुट गिना। लेकिन अजकल दा वारिस थोड़ा हा, उको अल्लाह ने वारिस बनाया, उको इदराक भी हा। बच्चे प्यासे तड़पते रह गए, उन्हें बच्चा दी परवाह नहीं की थी, उन्हें कुरान को सीने नाल ला दे आदा रह गए। कुरान आखिरकार ते को आखड़ा पै वैसी बल्लाया लोगो ए जड़े मर गए इन्हां को मुर्दा ना का, मैं रब दा कुरान फरमेंदा के जिंदा है। फरमाया कि कुरान आज तक तेरी शहादत, आज तक तू शहीदां दी शहादत रेंदा रह गया। शहीद की को आदन जड़ा मैदान कारज़ार च जख्म खावे बगैर वापस आ वंजे, इवें बोलो सही हाकिम? जड़ा वंजे लड़े ना जख्म लगे ना खून निकले, सीधा सही सलामत वापस आ वंजे, हुकू शहीद आदन? नहीं बाबा को गाजी आदन। शहीद आदन जड़ा वंजे टुकड़े टुकड़े थी वंजे, सर धड़ तो जुदा थी वंजे, खून निकल वंजे, बॉडी डेड थी वंजे, उको आदन शहीद। शहीद अखां दे सामने बिल्कुल खत्म थी चुके। फरमाया कि जड़ा मर गए अख दे मुशाहदे दे नजदीक तो खत्म थी गए, लेकिन अल्लाह पाक दे कुरान ने फरमाया लोगो ए शहीद है तुहाडे सामने तो मर गए, मैं कुरान दी गवाही दे आदे एतमाद करो, मैं कुरान फरमेंदा बल्ला जाए। क्या बात, क्या बात, क्या बात। कुरान ने गवाही दी है शहादत दी, शहीद दी शहादत दी, शहीद दी जिंदगी दी गवाही कहनी थी है कुरान ने दी थी है। मैदान कारज़ार शहीद पहला शहीद गए, पहला शहीद जिमले अजल तो अबद तक शहीद थींदे रह गए, थींदे रासन शहीद गए। अख दे मुशाहदे दे नजदीक को कत्ल थी गए, टुकड़े टुकड़े थी गए, न बुलेंदे न अलेंदे न खांदे न फिरदे न चलदे न फिरदे। अख ने डिठा के मर गए। कुरान ने फरमाया नहीं मेरी गल मनो, इको मुर्दा ना खोए जिंदा है। असा सर झुका गिदा कुरान तेरी गल मने ने है। दूजा शहीद गए, उनके टुकड़े टुकड़े क्या थे, उनको भाई च राख कर दिता गए, सड़ा दे साड़ दे राख कर दिता गए। सारे जहन च ख्याल आया शायद इंदी ता हुण राख ही कहनी नजर पी आंदी, ए मुर्दा उसी। कुरान ने फरमाया नहीं नहीं को मुर्दा नहीं आखना, बल या ए जिंदा है। असा कुरान दी मन की दी कि कुरान तेरी मने ने है, असा को मुर्दा नहीं आदे। बिया एक जंगल दे दरिंदे खा गए,
اساں آکے کہ شاید ہون مار چکے او دا پیٹے چلا گئے قرآن فرمائے دے خبردار باللہ ایسی جیڑا شہید تھے لکھاں کروڑاں دی تعداد دے شہید تھے قرآن گواہی دیندہ رہ گئے یارو قرآن آکھیا تھا ہو سی کہ شہیدوں کب تک میں توری زندگی دے قصیدے پڑھدا رہا ساں کب تک میں توری زندگی دے شہادت اور گواہیاں دیندہ رہا ساں کوئی تا ایسا شہید ہوئے جیڑا آکے سر دھڑ تو جدا تھی کہ بول کے دکھاوے قرآن پڑھ کے دکھاوے کوئی تا شہید ایسا ہوئے جڑا آدھے میری گواہی دے وے کہ آج تک جو کچھ میں آتا رہ گیا لوگوں قرآن سچا ہے میں قرآن دی گواہی پیا دینا عزیزان محترم قرآن کو آواز رہتی ہے امام علی مقام نے فرمایا ہے قرآن آج تک شہداء دی زندگی دی گواہی تورے دا رہ گئے حسین کو کربلائے جا عمل دے تو شہادت دی گواہی دے دا رہ گئے میں قرآن تیری گواہی دے سا سردر تو جدا تھی کہ قرآن دی کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ذکر امام علی مقام عظمت قرآن اسامی قرآن دے وارث ہیں اسامی قرآن دے وارث ہیں کربلاوی جرا کاری کھڑے ہو بھی قرآن دا وارث ہے بچے ٹکڑے ٹکڑے تھی گن سامنے امام دی زبان دے ہائے حسین علیہ سکینی اللہ دی عزت دی قسم اساں ہیں واہ حسین آلے اساں کیا ہیں واہ حسین آلے ہیں وین تا او کرن جنہ دا کوئی مر بنجے بابا سادہ تا حسین آج بھی زندہ بے شک بچوں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئن گھوڑے دے لاشاں دے گھوڑے پہ توڑ دیں ٹکڑے ٹکڑے تھی گئن آسمان وال منہ کر کے ول مدد کو کہنا دے دیان کہ مالکا جڑی دولت دے خزانے دا میں کو وارث بڑھایا ہمیں دیکھ حسین ان دا حق ادا کریں دا پہ یا نہیں کریں دا پیا خدا دی عزت دی قسم آسمان تو آواز آمن لے گیا قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین ابراہیم جڑا تے خواب سچا کیتا ہا نا فرمایا ان دی آج ستائی دی گواہی حسین نے کربلا اچ دے تیرے خواب سچے تھی گئے اے اسماعیل تے دعویٰ کیتا ہا انشاءاللہ من الصابرین کہ بابا میں صبر کرے ساں بابا میں اسماعیل علیہ السلام نے دعویٰ کیتا ہے کہ میں صبر کرے ساں صبر کیندے ہوتے ہوئے چھری نہ چلے صبر آدھن حکم بابا دیکھو زخم ہی نہ لگے چھری نہ چلے والا کسی میں بڑا صبر کی دے اور بھائی دعویٰ اسماعیل نے کیتا چھری نہیں چلی لیکن صبر مینائے چھ کہنی نظر آیا اسماعیل دا صبر نظر آئے تا کربلائے چھ نظر آئے سارے وعدے دعوے ابراہیم تے اسماعیل پہ کریں دے اور انہوں نے شہادتاں دے گواہیاں کربلائے چھ حسین کڑا دے فَمِنْهُمْ ظَالِمُ لِنَفْسِهِ پہلا طبقہ ظالمان دا دوجا طبقہ درمیان رک وجنڈا لیا دا تریجا طبقہ وہ ہے فرمایا فَمِنْهُمْ سَابِقُمْ بِالْخَيْرَاتِ جنہیں قرآن کو سیرے نہ لا دے ان دی حفاظت دی خاطر بچے قربان کر دیتے سی ان دی حفاظت دی خاطر بچوں دے لاشاں دے گھوڑے دوڑ دے رہ گئے فرمایا کو پرواہ نہیں تھی فرمایا ثابت قدم رہ گئے اور ثابت قدمی اونی کھائیے بے اذن اللہ میری مدد اترنا شروع تھی گئی ہے فرمایا میری مدد اتنی تھئی فرمایا ذالک هو الفضل الکبیر فرمایا فضل کبیر دا مستحق بڑھ کے قرآن کو بچا گی دے سی عزیزان محترم ترے طبقے کتنے طبقے ظالم طبقہ درمیان والا طبقہ اور او وارث طبقہ جنہیں قرآن دے حقوق ادا کیتے کتنے حقوق ہیں قرآن دے میں وہ تارے سامنے رکھنا چاہتا ہے ترے طبقے بڑھ دے کیوں ہیں ترے طبقے تقسیم کیوں امت تھی ہے کیونکہ کچھ وراثت تے حقوق ہوں دے راندے وارث ہر بندہ نہیں بڑھدا بھیرا گھارے چ راندے بھیرا ایک کے پیو بعد پوترین لیکن اگر بھیرا فوت تھی ونجے تو بھیرا وارث نہیں بڑھدا ایویں نا سی علماء بیٹھن بھیرا وارث نہیں بڑھدا بیٹے بڑھ سکدن بھیرا نہیں بڑھ سکدا معلوم تھی گیا کہ وراثت سارے کو نہیں ملدی وراثت خوش نصیباں کو ملدی ہے چاچا گھرے چران دے ابے دا بھیرا ہے یار ابے دا بھیرا ہے لیکن وارث نہیں بڑھ سکدا یار دیکھو تو صحیح اللہ پاک نے فرمایا کہ وراثت ایویں نہیں ملدی فرمایا اے محبوب دی امتیوں میں صحابہ کو وارث نہیں بڑھایا صرف میں علماء کو نہیں بڑھایا محدث